میرے بھائی اصغر میکن فرام لاہور، انہاں دی نذر دوہڑا۔ جس دینہہ دا بزم جناب وچوں اسیں اٹھے آں ہولیاں تھی کے، اس دینہہ دی عادت بن گئی اے ہر گل کرنی مرجھی کے۔ راہ سائیں دیاں کوکاں ہوکاں نوں کدی سنیا سوڑیاں تھی کے، تن پک لگے نا غیوراں دے کیویں آندے جگر کپی کے۔ رکھیں یاد سجن سکھ سفریں وچ، پئی کائی شے کھٹ میں یاد آساں۔ جداں ثابت شہروں کہیں جا تے، لگا کہیں ویلے بٹ میں یاد آساں۔ جداں شام دے ویلے پکھواں دا ڈٹھو کہیں جا جٹ میں یاد آساں۔ تیڈے ہتھ دا شاکر شیشہ ہاں، جداں ویساں ترٹ میں یاد آساں۔ ملک صاحب، میں لیندیاں واری آکھیا ہا، بدنامیاں توں توں ڈر ونجنا ہے۔ کیا بات۔ لوکاں دیاں چنگیاں مندیاں سن کے ہک دن توں ہر ونجنا ہے۔ ساہ مک ونجنا ہے، گھٹ دل ونجنا ہے، ہک پل دے وچ میں مر ونجنا ہے۔ کیا بات۔ جدوں ہتھ چھڑوا کے زخم توں، توں آکھنا ہے میں گھر ونجنا ہے۔ انج جائز تاں نہیں شالا جند جیوی۔ ہاں۔ انج جائز تاں نہیں شالا جند جیوی، بوہے میں مسکین دے شور ہوون۔ بے جرم غلام سزائیں بھوگن، قاتل تے مجرم ہور ہوون۔ توں ضد سٹ گھت نہ رعیت مرا، بندے او پھدوا جیہڑے چور ہوون۔ بدنام جہان تے میں ہوواں، ڈڈو سجن جناب دے ہور ہوون۔ کیا بات۔ میڈی زندگی ہک شمشان دے وانگ اے، جتھے عرض وی چپ، فرمان وی چپ، صدراں دے شاہی دربار دے وچ ولی عہد وی چپ، دربان وی چپ۔ پئیاں عاقب نبضاں بڈدیاں ہن، میرے زخم وی چپ، لقمان وی چپ۔ واہ قسمت میریاں کوکاں تے، انسان وی چپ، یزدان وی چپ۔ بھائی عاقب صاحب، میں ترسن تے وی ترس آندا، دلدار بشارت دے چا۔ میری ہنج مشہور فقیرنی نوں ہک وار صدارت دے چا۔ جے دل دا نوں کشمیر دیندا، مڑ کلہم بھارت دے چا۔ اساں عابد کافر ہوئے ودیاں، ہک وار زیارت دے چا۔ تے سائیں جداں وعدہ کر کے سعید آہندا کوئی نہیں، کیوں مفت راہ وچ وچھا چھوڑاں اکھیں۔ نہ توں دانے دینا، نہ میں تیتھوں منگنا، کیوں جتھے ٹکریں جھکا چھوڑاں اکھیں۔ ٹھیک ہے، لڑائی تاں لڑائی سہی۔ نہ میں تینوں بلیساں، نہ توں مینوں بلاویں، پر اکھیں تے پابندی نہیں لا سکیندی۔ جے میرا ویکھن وی تینوں نہیں سکھاندا، تاں کے تیرا روح ہے کڈھا چھوڑاں اکھیں۔ تے اکھیں نوٹ کے کولوں لنگھ وینا، دا سبق پڑھایا کہیں۔ موڈھے روز مرینا ہینیاں نوں، شاہ زور بنایا کہیں۔ مشتاق جہان محتاج ہووی، پچھوں ملک ٹرایا کہیں۔ اج سنبھل گیا تاں اے تاں دس، اتھوں تائیں اپڑایا کہیں۔ تے سائیں، ڈورے کئی نہیں ہوندے کناں دے، مغروراں دے وڈیائی توں جب بن ویندے نے۔ ایڈے پاڑے تیر وی نہیں کردے، جیڈے گلاں دے گھب بن ویندے نے۔ ٹھگ بازاں نال سعید وسا کے، ڈوگھے جدن بلب بن ویندے نے۔ پہلے کجھ ڈنگ سوندے نے بازواں تے، پچھے مشکی سپ بن ویندے نے۔ کیا بات۔ کہ انجام انسان the zero ہوندا ہے، وڈیائیاں ہی کر کے ڈٹھیاں۔ وڈا ڈھیر تجربہ ہے سنگت دیاں، میں جو واہیاں ہی کر کے ڈٹھیاں۔ چنگے ماڑے دینہہ رحمان آ ویندے نے، میں جو لائیاں ہی کر کے ڈٹھیاں۔ میں تے غربت ویکھ کے سنگت توں مل نہیں، میں جو شاہیاں ہی کر کے ڈٹھیاں۔ کھوہ واہندے نے اپنیاں واریاں تے، تیری واری ہے بخت ہنڈا لے۔ تین کہہ پچھنا ان پھردیاں تے، ہمت آلا زور ازما لے۔ تے چل درد غریب تے ترس نہ کر، بھلا اپنے کان کما لے۔ جیہڑا ڈھلی ہوئی رت اچ کم آوی، کوئی ہک ادھ سجن بچا لے۔ ملک صاحب، جے درد دے درد ونڈا نوں سکدا، آ درد دے درد ودھا ونج۔ ہجھ میل کے درد زمانے دے، ذمے درد غریب دے لا ونج۔ سجناں دے درد وی گاہنے ہوندن، آ گھٹ درد غریب دے پا ونج۔ اکا درد نوں درد دی تھوڑ نہ رہے، انج درداں نال رجا ونج۔ واہ واہ۔